اج نہیں ہوئے گی تھانیدار جی۔ جے تہاڈے قانون دی کتاب وچ قاتل ہے، تے میری غیرت دے قانون وچ غیرت مند ہے۔ السلام علیکم، میں ہاں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ یوسف خان تے مصطفیٰ قریشی دی بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ ایہہ فلم چند دن پہلے یوٹیوب تے اپلوڈ ہوئی تے میں کہیا اک تے اب میرے جیہڑے جانن والے، میرے جیہڑے تکن والے، میرے جیہڑے سنن والے، انہاں نوں اس چیز دی اطلاع وی دے دیواں کہ ایہہ فلم یوٹیوب تے اپلوڈ ہو گئی ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اس فلم دا نام ہے یار دشمن۔ اس فلم نوں الصبح پروڈکشن نے ریلیز کیتا سی تے اس فلم دا جیہڑا ٹائٹل رول ہے، اداکار یوسف خان تے مصطفیٰ قریشی نے ادا کیتا ہے۔ اس فلم دے اداکار ہن یوسف خان۔ فیر تہاڈے حکم دی تعمیل۔ تے یوسف خان نے اس فلم دے اندر اک پولیس سپاہی دا کردار ادا کیتا ہے، جس دا نام اکبر ہوندا ہے۔ آسیہ۔ واہ، لکیر ہی پھیر دتی ہو۔ آسیہ نے اس فلم دے اندر مین ہیروئن دا کردار ادا کیتا ہے اور آسیہ جیہڑی ہوندی ہے، اوہ مصطفیٰ قریشی دی چھوٹی بھین ہوندی ہے۔ مصطفیٰ قریشی۔ وڈا کم کی ہو سکدا ہے صاحب جی؟ پنج ٹکٹ 20 دی ویچ کے۔ مصطفیٰ قریشی نے اس فلم دے اندر راجے دا کردار ادا کیتا ہے اور راجہ جیہڑا ہوندا ہے، اک محنتی شخص ہوندا ہے اور حالات اور واقعات یار دشمن بنا دیندے نیں۔ نجمہ۔ دیکھ لے، ایہہ میرا کڈا چنگا سی۔ نجمہ نے اس فلم دے اندر شکیل دی دھی دا کردار ادا کیتا ہے اور نجمہ دا کوئی خاص کم نہیں ہے۔ اوہدا جیہڑا پیئر ہے، اورنگزیب دے نال بنایا گیا ہے۔ چکوری۔ تم ایک طوفان کا بات کرتا ہے راجہ، ہمارا چکوری نے اس فلم دے اندر اک کال گرل دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ ننے دی دھی ہوندی ہے اور بچپن وچ ننے توں وچھڑ جاندی ہے۔ تیری کوئی جوان بھین ہے؟ جے کوئی ہیگی وی تے فیر اوہدا اللہ ہی محافظ ہے اوہنوں۔ اورنگزیب۔ انتقام کیا ہے؟ او انتقام جنہیں ہمیشہ اورنگزیب نے اس فلم دے اندر سمجھ لو کہ مین ولن دا کردار ادا کیتا ہے۔ ساون۔ یاد رکھیں، گھر واپس جائیں گا۔ ساون نے اس فلم دے اندر دلاور دا کردار ادا کیتا ہے اور دلاور جیہڑا ہوندا ہے، اوہ اک ڈاکو ہوندا ہے اور جیل وچ قید ہوندا ہے۔ مسعود اختر۔ تے بھاویں اک گندا کاروبار کردی ہر مسعود اختر نے اس فلم دے اندر ڈپٹی دا کردار ادا کیتا ہے اور مسعود اختر دے وی دو چار سین ہن۔ سیما بیگم۔ شکر کر کے اتھوں واپس ٹر جا کہ اس ویلے سیما بیگم نے اس فلم دے اندر مصطفیٰ قریشی تے آسیہ دی ماں دا کردار ادا کیتا ہے۔ دردانہ رحمان۔ پر توں اینا گھبرایا ہویا کیوں ہے ویرا؟ دردانہ رحمان اس فلم دے اندر رضیہ ہوندا ہے اور رضیہ جیہڑی ہوندی ہے، اوہ یوسف خان دی چھوٹی بھین ہوندی ہے۔ بہار۔ اوہ پناہ وی لین آیا تے اک قانون دی۔ بہار نے اس فلم دے اندر یوسف خان دی ماں دا کردار ادا کیتا ہے۔ ننا۔ تمہارا بچہ لوگ کو نہیں ہونا دیگا۔ ننے نے اس فلم دے اندر کرسچن دا کردار ادا کیتا ہے اور بڑا ہی اچھا اور بڑا ہی جذباتی ننے نے کم کیتا ہے۔ اس فلم دے اندر ننے نے سیریس رول کیتا ہے کامیڈی دے بجائے۔ عام فلماں دے اندر ننا کامیڈی کردا ہے، لیکن اس فلم دے اندر ننے نے سیریس رول ادا کیتا ہے اور بڑا ہی اچھا کم کیتا ہے۔ شکیل۔ اس ہنیری رات دے ہنیرے نے۔ تے شکیل نے اک مجرم اور سابقہ ڈاکو دا کردار ادا کیتا ہے اور شکیل جیہڑا ہوندا ہے، اوہ نجمہ دا پیو ہوندا ہے۔ اس فلم دے ہدایتکار ہن وحید ڈار۔ اس فلم نوں لکھیا ہے محمد کمال پاشا نے، ایہدا میوزک دتا ہے وجاہت عطرے نے تے پیسہ لگایا ہے صبح سعید نے۔ اس فلم دے شاعر ہن خواجہ پرویز، گلوکار نورجہان، ناہید اختر۔ جیسا کہ میں تہانوں پہلے دسیا، اس فلم the title role اداکار یوسف خان تے مصطفیٰ قریشی نے ادا کیتا ہے۔ یوسف خان پولیس وچ سپاہی ہوندا ہے اور اوہدا جیہڑا پیئر ہے، اوہ آسیہ دے نال بنایا گیا ہے اور دونوں سمجھ لے کہ آپس وچ اک دوجے دے دوست ہوندے نیں۔ یوسف خان دی اک چھوٹی بھین ہوندی ہے رضیہ، رضیہ دا کردار دردانہ رحمان نے ادا کیتا ہے۔ اور اس فلم دے چند اک سین بڑے ہی زبردست سن۔ اک سین ہے جتھے غنڈہ پارٹی جیہڑی ہوندی ہے، غنڈہ پارٹی چ مظہر شاہ ہوندا ہے، اورنگزیب ہوندا ہے، نواں اک اداکار بابر علی ہوندا ہے اور اس توں علاوہ عابد بٹ ہوندا ہے۔ عابد بٹ نے اس فلم دے اندر مظہر شاہ دے چھوٹے بھرا دا کردار ادا کیتا ہے۔ بابر علی نواں اک ایکٹر سی، اس نے وی مظہر شاہ دے چھوٹے بھرا دا کردار ادا کیتا ہے اور اورنگزیب جیہڑا ہوندا ہے، اوہ وی مظہر شاہ دا چھوٹا ویر ہوندا ہے۔ یعنی کہ ایہہ ولن پارٹی ہوندی ہے اور ولن پارٹی جیہڑی ہوندی ہے، اوہ مصطفیٰ قریشی دے گھر آسیہ نوں چکن جاندی ہے۔ تے جدوں عابد بٹ آسیہ نوں چک رہیا ہوندا ہے تے مصطفیٰ قریشی آ جاندا ہے، آپس وچ لڑائی ہوندی ہے اور اس لڑائی دے دوران اوہ قتل کر دیندا ہے عابد بٹ نوں۔ پولیس آ جاندی ہے اور انہاں جیہڑے سپاہی ہوندے نیں، انہاں چ یوسف خان وی شامل ہوندا ہے۔ تھانیدار یوسف خان اکبر نوں حکم دیندا ہے کہ راجے نوں ہتھکڑی لگا لے، پر جیہڑا راجہ ہوندا ہے، اوہ حکم منن توں انکار کر دیندا ہے۔ تے اوہ کہندا ہے کہ اگر اج میں راجے نوں گرفتار کر لتا تے کوئی وی غیرت مند بھرا اپنی بھین دی عزت نہیں بچا سکے گا، اور راجے نوں اتھوں فرار کرا دیندا ہے۔ اس جرم وچ اکبر نوں گرفتار کر کے جیل بھیج دتا جاندا ہے۔ بہار بیگم نے اس فلم دے اندر یوسف خان دی ماں دا کردار ادا کیتا ہے اور بڑا ہی زبردست اور بڑا ہی اچھا، ایہہ گھٹ کم سی لیکن بڑا ہی اچھا اوہنے کم کیتا ہے۔ دردانہ رحمان یوسف خان دی بھین ہوندی، اوہدا نام رضیہ ہوندا ہے۔ جدوں اکبر جیل وچ چلا جاندا ہے تے اوہدی ملاقات دلاور دے نال ہوندی ہے۔ دلاور جیہڑا ہوندا ہے، اک سابقہ ڈاکو ہوندا ہے۔ فلم جدوں سٹارٹ ہوندی ہے تے پہلا سین جیہڑا ہوندا ہے، اوہ دو ڈاکو ہوندے نیں، اک بہادر تے اک دلاور، دونوں مال لٹ کے آ رہے ہوندے نیں اور پولیس انہاں دا پیچھا کردی ہے اور دوویں پولیس کول بچ کے ننے دے گھر پناہ لیندے نیں۔ ننا اک کرسچن ہوندا ہے۔ جیہڑا دلاور ہوندا ہے، اوہ زخمی ہوندا ہے اور جیہڑا بہادر شکیل ہوندا ہے، اوہ اوہنوں لے کے اوہ پناہ لیندے نیں۔ اور پولیس دے آن توں پہلے دلاور جیہڑا ہوندا ہے، اوہ رقم لے کے بہادر نوں کہندا ہے کہ توں رقم لے کے نکل جا، میں زخمی ہاں۔ اینی دیر وچ پولیس آ جاندی اور پولیس آ کے دلاور دے نال اوہ ننے نوں وی گرفتار کر کے لے جاندی ہے، کیونکہ اس نے مجرم نوں پناہ دتی ہوندی ہے۔ اور ننے دی اک دھی ہوندی ہے اور اس دی دھی دا کردار اداکار چکوری نے ادا کیتا ہے۔ اور اس دوران جیہڑی دھی ہے، انہاں دی وچھڑ جاندی ہے۔ اور چکوری نے اک اہلکار دا کردار ادا کیتا اور بڑا ہی زبردست اور بڑا ہی بہترین کم کیتا ہے۔ اور اس طرح جیہڑا ہوندا ہے، جدوں اکبر جیل وچ جاندا ہے تے دلاور دے نال اوہدی ملاقات ہوندی ہے۔ دلاور جیہڑا ہوندا ہے، اپنے دوست شکیل دا ڈسیا ہوندا ہے اور اوہ طعنے ماردا ہے اکبر نوں کہ اس گیم دے پچھے تیرے یار راجے دا ہتھ ہے۔ اکبر اس گل نوں نہیں مندا، پر دلاور جیہڑا ہوندا ہے، اپنی ضد تے قائم رہندا ہے۔ ادوں جیہڑی اورنگزیب ہوندا ہے، اورنگزیب آندا ہے اور آ کے اوہ آسیہ نوں چکن دی کوشش کردا ہے۔ انہاں دی آپسی تکرار ہوندی ہے۔ آسیہ جیہڑی ہوندی ہے، اوہ چاقو کڈھ لیندی ہے۔ اورنگزیب جیہڑا ہوندا ہے، آسیہ تے فائر کردا ہے اور دردانہ رحمان سامنے آ جاندی ہے اور اس طرح دردانہ رحمان رضیہ ماری جاندی ہے۔ اکبر جدوں جیل توں رہا ہو کے آندا ہے اور آ کے رضیہ دے بارے چ پچھدا ہے تے اوہنوں پتہ چلدا ہے کہ رضیہ قتل ہو گئی ہے، تو ایہہ سمجھدا ہے۔ تے جیہڑا اکبر ہوندا ہے، اوہ ایہو ہی سمجھدا ہے۔ اس ساری کہانی اور قتل دے پچھے راجے دا ہتھ ہے۔ انہاں دی آپس وچ دشمنی ہو جاندی ہے اور اکبر نوں دلاور دی گل صحیح لگدی ہے کہ جیہڑا تیرا یار ہے، اوہی تیرا دشمن ہے۔ اور اس طرح کر کے انہاں دی آپس وچ دشمنی دا آغاز ہو جاندا ہے۔ نجمہ نے اس فلم دے اندر شکیل دی دھی دا کردار ادا کیتا اور نجمہ دا کوئی خاص کم نہیں ہے۔ آسیہ دا وی اتنا خاص کم نہیں ہے، دو چار گانے نیں اور اک دو چار سین ہن، اوہدا کوئی خاص کم نہیں ہے۔ البتہ اورنگزیب نے ولن دے کردار وچ بڑا ہی زبردست کم کیتا ہے۔ اور دلاور جیل توں رہا ہو کے آندا ہے اور شکیل کول آندا ہے اور شکیل کولوں اپنی رقم دا تقاضا کردا ہے اور اوہنوں کہندا ہے، "بہادرے، توں جیہڑی رقم لے کے نکلیا سیں، اوہدے وچوں میرا حصہ دے دے۔" تے شکیل اوہنوں کہندا ہے کہ میں اوہ رقم واپس اس دے مالک تک پہنچایا ساں، کیونکہ اسے دن اوہدی دھی دی شادی سی۔ ایہہ سن کے دلاور نوں غصہ آندا ہے اور غصے دے وچ چلا جاندا ہے اور ولن پارٹی نال ملدا ہے۔ یوسف خان نے اس فلم دے اندر بڑا بہترین کم کیتا ہے، مصطفیٰ قریشی نے بڑا اچھا کم کیتا ہے اور اک دو گانے اس فلم دے بڑے ہی زبردست ہن۔ بہرحال، ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے باقی تفصیل اور کہانی ویکھ سکدے ہو۔ ایہہ 2-4 دن پہلے ہی اپلوڈ ہوئی ہے تے میں کہیا اپنے جیہڑے میرے چاہن والے نیں انہاں نوں اس چیز دی اطلاع دے دیواں۔ ایہہ فلم تسی یوٹیوب تے ویکھ سکدے ہو۔ اگر تہانوں میری معلومات اچھی لگے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔